حضرات مومنین، جنہاں دی انتظار ہے، تشریف لایا ہے، ذاکر آل محمد جناب زوار میثم اقبال صاحب زیب منبر ہن، خطاب فرمیسن۔ اور ہک اعلان سن لو، نماز مغربین توں بعد زوار قیصر عباس ڈاکٹر صاحب دے گھر حدیث قصہ ہوسی اور نیاز ہوسی۔ تمام مومنین حضرات دی خدمت وچ گزارش ہے کہ انہاں دے گھر حدیث قصہ وی، تلاوت وی سنسن، دعا وی ہوسی اور نیاز وی ہوسی۔ بلند آواز نال نعرہ تکبیر۔ انج نہیں بھئی، مجمع بہت کافی ہے تے آواز تہاڈی میتھوں وی تلے ہے بھئی۔ اللہ دا ناں بہت بلند ہے۔ اللہ نے بولن واسطے زبان دتی ہے، کھاون پیون واسطے ہتھ دتے ہن، ویکھن واسطے اکھیں دتیاں ہن، بے شمار نعمتاں عطا کیتیاں ہن۔ جتنی اللہ نال محبت ہے، اتنی بلند آواز نال اللہ دا ناں چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ تے اج شام نوں طاہر عباس بھٹی دے گھر مجلس عزا ہوسی، انشاءاللہ ٹھیک 9 بجے شروع ہوسی۔ کافی ذاکرین حضرات خطاب کرن والے ہن، وقت نال تشریف لائے ویسو۔ ادوں نیاز کھا کے تے مجلس تے لگے ونجنا۔ نعرہ تکبیر! اللہ اکبر! سارے مل کے جواب دیو، نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ رسالت! یا رسول اللہ! ایمان، پاک رسول دا فرمان، حلالی تے حرامی دی پہچان، ختم قرآن، دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری! نعرہ حیدری! صلوات! التماس دعا برائے حجت خدا، یا محمود بحق محمد المصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی بحق علی المرتضیٰ علیہ الصلوۃ والسلام، یا انت فاطر السماوات بحق پاک سیدہ طاہرہ عالمہ غیر معلمہ سین، یا محسن بحق حسن المجتبیٰ علیہ الصلوۃ والسلام، یا قدیم الاحسان بحق حسین مظلوم کربلا علیہ الصلوۃ والسلام۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اللہم لک الحمد حمد الشاکرین لک علی مصابہم۔ الحمد للہ علی عظیم رضیتہ۔ اللہم ارزقنی شفاعۃ الحسین یوم الورود وثبتنی قدم صدق عندک مع الحسین واصحاب الحسین الذی بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ یا سریع الرضا اغفر لمن لا یملک الا الدعاء فانک فعال لما تشاء۔ یا من اسمہ دواء وذکرہ شفاء وطاعتہ غنیٰ، ارحم من رأس مالہ الرجا وسلاحہ البکاء۔ یا سابغ النعم، یا دافع النقم، یا نور المستوحشین فی الظلم، یا عالما لا یعلم، صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ میرا کریم اللہ، میرا غفور و رحیم اللہ، میرا مہربان اللہ، کل کائنات دا قادر اللہ، پنج بحراں 14 دا خالق اللہ، اپنی وحدانیت، ربوبیت، عزت و جلال دا واسطہ ای، محمد تے محمد دی پاک آل دا واسطہ ای، مالک اللہ، ذکر پاک قبول فرما۔ عزت ذی وقار عزاداران امام مظلوم کربلا دا، سادات و مومنین دا، سنی شیعہ دا ٹر کے آیا قبول و منظور فرما۔ مالک اللہ، زوار صاحب دا فرش ماتم وچھایا قبول فرما۔ بابے جی دا سایہ اپنی اولاد تے قائم و دائم فرما۔ نال اولاد دے وطن وسیب دے آباد و شاد فرما۔ جتنے ہتھ بلند ہن مالک اللہ، پریشانیاں دور فرما۔ مالک اللہ، بابے حامد دے بھائی مریض ہن، بیمار کربلا دی بیماری دا صدقہ شفائے کلی عطا فرما۔ بابے جی نوں وی صحت آلی زندگی عطا فرما۔ جتنے مریض ہن شفائے کلی عطا فرما۔ جتنے خالی جھولیاں آلے ہن حیاتیاں آلے بیٹے عطا فرما۔ مالک اللہ، جتنے مقروض ہن غیب توں قرض ادا فرما۔ رزق حلال وسیع عطا فرما، واجبات ادا کرن دی توفیق عطا فرما، محرمات توں بچن دی توفیق عطا فرما۔ جتنیاں دعاواں دامن اچ رکھدن، قرآن و اہل بیت دا صدقہ دعائیں مستجاب فرما۔ علیم بذات الصدور ہیں مالک اللہ، ہر شے توں واقف ہیں، میں بیان کرن توں قاصر ہاں۔ نام حسین دا واسطہ ای، جتنیاں دعاواں دل اچ رکھدن، ساریاں قبول فرما۔ مالک اللہ، ساڈے پردے آلے محمد وقت دے حسین، یعنی وارث خون حسین دے خروج اچ تعجیل فرما۔ دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ بسم اللہ۔ محسوس نہ فرماؤ تاں سارے رل کے ہک صلوات ہور ہی تلاوت فرماؤ۔ مالک تہاڈا ٹر کے آیا قبول فرماوے۔ اج ہے 9 محرم، جیہڑی رات پئی دھمدی اے، ایہہ ہے 10 دی رات۔ عاصم آباد دی دھرتی دے عظیم عزادارو، بھین تے بھرا دی منگی ہوئی رات۔ جے تساں ہائے کرو چا تاں بھین تے بھرا دی چھیکڑی رات۔ سبحان اللہ، ہر بندے دی حسرت ہے روون دی، تاں ہر بندہ کوشش کریندا ہے کہ انہاں ایام دے وچ، چاچا بسم اللہ کراں، تساں تے اساں سوچیندے بیٹھے ہیں بھئی کل محرم مک ویسی، علی دیاں دھیاں دا شروع ہو ونجے۔ بابا جی، کنہاں بندیاں ہائے نہیں کیتی، انہیں بھین بھرا انگل تے گندے بیٹھے ہیں۔ اللہ ہائے قبول فرماوے۔ اج ہک منت کریساں امام حسین دا ذاکر ہون دی حیثیت دے نال۔ سارے ماشاءاللہ باعمل نمازی چہرے میرے سامنے تشریف فرما او۔ بڑا لطف آیا تہاڈے وچ پڑھن دا۔ تے مولا پنجتن پاک تہانوں سارے نمازی بناوے۔ نماز کدائیں نہ چھڑیائے۔ جو اٹھ دی کنڈ تے علی دی دھی نے نماز نہیں چھوڑی۔ رو کے آہدی آئی، سجاد مینوں قبلہ رخ دا پتہ نہیں لگدا۔ جداں آکھیا نا، سجاد مینوں قبلہ رخ دا پتہ نہیں لگدا، امام سجاد رو کے آہدن، اماں، توں کوئی قبلیاں دی محتاج ہیں؟ توں جدے سجدہ کرینی ہیں، اللہ قبلہ اوداں ہی موڑ چھوڑیندا ہے۔ سبحان جی، بسم اللہ، سبحان اللہ بھائی۔ نماز دے واسطے اس توں وڈی میرے کول عزت نماز دا جملہ کوئی نہیں۔ بابا جی، ترٹیاں ہوئیاں پسلیاں دے نال ہی حسین دی اماں نماز نہیں چھوڑی۔ ماں حسین دی پرسہ تہاڈا، کیونکہ مقصد ہے، ہر شے دا ہک مقصد ہے۔ بسم اللہ، سیدہ تہاڈے تے راضی ہوئے۔ جیہڑی ساڈی بھین ماں تھک کے نماز چھوڑ دیندی، اج میں کم کیتا، میں نماز چھوڑ دیاں، جتنی تھکاوٹ ہووے، علی دیاں دھیاں جتنی تھکاوٹ نہیں۔ جیہڑا جوان ساڈا نماز چھوڑ دیندا ہے، توں جتنا ہی تھکو ہوویں، توں جنازے تے کوئی نہیں چائے نا۔ اکتر جنازے دے وچ بہہ کے آہدا پیا، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ اج دی رات دا ہک عمل سنو، اوہدے بعد میں جملہ تبرکاً مصائب دا اپنے ٹائم دے اندر جلوس پاک برآمد ہوسی۔ امام حسین دا ذاکر ہون دی حیثیت دے نال بھائی جان منت پیا کرینا، اج دی رات کوئی جوان نہ سمے۔ اج دی رات بابا حامد کوئی ضعیف نہ سمے۔ اج دی رات کوئی بچہ ہی نہ سمے۔ اج دی رات کوئی ساڈی ماں بھین ہی نہ سمے۔ پچھ تاں سہی، حسین دا ذاکر ہیں، وجہ کیا ہے؟ اج بھائی جان جواناں دا جاگنا علی اکبر دی سنت ہی نے۔ انہاں ضعیفاں دا جاگنا جناب حبیب ابن مظاہر تے امام حسین دی سنت ہی نے۔ ماواں بھیناں دا جاگنا امام حسین بادشاہ دیاں تسیاں بھیناں دی سنت ہی نے۔ ہائے کرو نہ کرو، چھوٹے بچیاں دا جاگنا حسین دی 4 سال دی دھی دی سنت ہی نے۔ اینوں بابا آہدا ہئی سم پو، آہدی ہئی ڈینہہ چڑھسی تے میں سم ویساں۔ حسین رو کے آہدن، کل روندی رہسیں، او مٹیاں تے بہسیں، اجاں رات کھڑی ای، سم پو سکی۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی بسم اللہ بابا، اللہ ہے قبول۔ جی بسم اللہ بابا، سوہنا استقبال۔ رو رو کے آہدے ہن، حسین کل روندی رہسیں، او مٹیاں تے بہسیں، تماچے جھلیسیں، اجاں رات کھڑی ای، سم پو معصوما۔ عمل بابا۔ واری ہک سمجھاونا اے، ایہہ بس وین جے سامنے آ گیا، میں پڑھیا چا، تہاڈیاں اکھیں وسدیاں ہوئیاں نوں ویکھ کے۔ بابا جی، ایہہ جواناں دی سنت ہی نے۔ باقی جتنے تشریف فرما ہو، تساں سارے رل کے ماتم ضرور کریا اے۔ ایہہ حسرت آلی رات اے، ماتم نہیں بھلنا، پرسہ داری ضرور کریا اے۔ جیہڑے زنجیر دا ماتم کریندے ہو، تساں زنجیر دا ماتم ضرور کریا اے۔ منبر حسین تے ہتھ رکھ کے پیا آہنا، اگر مجتہد دے لفظ نہ ہوون نا، میں منبر تے بیان ہی نہ کراں۔ جیہڑے تساں ضعیف بیٹھے ہو، تہاڈے واسطے ہی ہک عمل دیونا چاہنا۔ بابا جی، تساں اوتھے ونج کھلونا اے جتھے جوان علی دیاں دھیاں نوں زنجیر دی مکان پئے دیندے ہوون۔ ہک گلاس ہتھیں چا کے کھلونا اے، ویکھنا اے جس جوان دی کنڈ تے زیادہ زخم ہووے، بابا جی، او چا کے اس جوان نوں پیواوے، انجے سمجھے کربلا حسین دے اکبر نوں پیوایا۔ سبحان اللہ، اللہ ہے۔ بابا حامد، مولا تہاڈی پھوڑی وچھائی قبول فرماوے، سیدہ تہاڈا پرسہ قبول فرماوے۔ حکم دتا نے، اج علی دیاں دھیاں دا وڈا نقصان سنا۔ اگر تساں ہائے کرو چا تاں عباس توں وڈا علی دیاں دھیاں دا نقصان کوئی نہ ہے۔ جی بسم اللہ، سیدہ راضی ہووے۔ امام حسین بادشاہ دے حرم وچ کھلے ہاسے تے ہک ساڈے پاکستانی عالم دین ہن، انہاں کول ونج کے اساں پچھیا ساں کہ قبلہ، جس ویلے غازی ابوالفضل العباس خیمہ چھوڑے نا، اس ویلے علی دیاں دھیاں دی کیہڑی حالت آہی؟ عالم وی وڈے ہو، سید ہی ہو، تساں دساؤ۔ رنے انہاں منہ تے ماتم کیتا، انہاں فرمایا، حالت ایہا ہائی جویں علی اکبر دے بعد حسین دی حالت آہی۔ ہر بی بی آہدی آہی، مینوں نظر کجھ نہیں آندا، غازی اساں تیرے بعد کن ونجنا ہے۔ جی بسم اللہ، سیدہ پرسہ قبول فرماوے۔ پورے مضمون دا وقت نہیں بابا۔ 10 محرم نوں ہر شہید نوں تیار کر کے غازی ابوالفضل العباس ٹورے نا، امام حسین لاش چا کے آوے نا۔ بابا جی، ایمان نال دسیا ہے، جئیں ہتھاں نال پالیا ہن، اس ٹورے کیویں ہوسن؟ سبحان اللہ، جئیں اج نہیں ہائے کرنی، پتہ نہیں اس کداں کرنی ہے۔ پنی منگی ہوئی دیوار ہے، دل آکھے تاں سینے تے ہتھ آوے، دل آکھے تاں سر تے ہتھ آوے، تاکہ تیرا ماتمی شمار ہو جاوے۔ بابا جی، ہر شہید نوں امام حسین بادشاہ چا کے لے آوے نا، غازی ابوالفضل العباس تیار کرے نا۔ جداں اکبر و قاسم لہہ گئے نا، ہتھ جوڑ کے پیا آہدا، سردار، میرے ہتھاں دے پلے ہوئے جوان انج نہ مرا۔ سید آہدن، غازی توں میری فوج دا جرنیل ہیں۔ بابا جی، جداں آکھیا نا، غازی توں میری فوج دا جرنیل ہیں، رو کے پیا آہدا، او کیہڑی فوج ہے جیندا میں جرنیل ہاں؟ میں صدقے ہو ونجاں جی، بسم اللہ۔ او کیہڑی فوج ہے جیندا میں جرنیل ہاں؟ آکھے قدماں تے ہتھ لا کے، سید آہدا، حیران ہاں میں کیویں چپ بیٹھا ہیں اکبر جئے پتر کہا کے۔ آہدن، میری وڈی مجبوری ہے، مینوں ماں آکھیا ہائی ٹردے ویلے، بھائی جان توجہ کرنی ہے، مینوں ماں آکھیا ہائی ٹردے ویلے، روضے تے ہتھ رکھوا کے، لٹھے کوئی نہ برقع تیریاں بھیناں دا تیری زندگی دے وچ۔ سبحان جی، بسم اللہ، مولانا صاحب میں نوکر ہاں، ماں حسین دی ہے قبول۔ جی بسم اللہ بابا۔ ہن غازی ابوالفضل العباس نے سوچیا ہے کہ ونج کے انہاں بیبیاں دا تاں پتہ کر آواں جیہڑیاں میری آس تے ٹریاں ہن تے جھٹ اچ اجڑ گئیاں۔ بابا حامد، تساں تائید کریسو، ڈھیر وار دے زوار ہو، جیہڑے زوار بیٹھے ہو، خیام حسینی اچ آؤ نا تے پہلا خیمہ ہے تسیاں دے ماشکی دا۔ بابا جی، آ کے تے عباس مولا ویہدن، جناب فضل دی اماں سامان دی گڈ چائی کھلی اے، سجی انگل نال پتر لائی کھلی اے۔ پتر نوں پئی آہدی اے، ونج کہیں دشمن کولوں پچھنا پوی تے نجف دا راہ پچھ کے آ۔ رو کے عباس فرمیندن، حسین دا اکبر لہہ گیا، توں نجف تیار ہیں؟ آہدن، تہانوں نہیں پتہ، تساں باہر آئے، حسین دی 4 سالاں دی دھی باقی خیام اچ ہر اچ ہک ہک واری گئی اے۔ ایہہ تسیاں دے ماشکی دا خیمہ سمجھ تے ہک واری نہیں، نو واری آئی اے۔ جداں نویں وار آئی اے، میں قرآن پڑھنا شروع کیتا اے، وارث قرآن دی دھی آئی، چپ کر کے کھلی رہی اے۔ میں منزل ودھیندی رہی ہاں، آخر تھکی ہوئی آئی، ہک قدم رکھدی آئی، چاچا جی، دوسرا چیندی آئی۔ آخر کتنا کھلووے ہا، بھراواں دی موت دی ڈری ہوئی آئی۔ ترے راتاں دی جاگی ہوئی آئی، پہلے آسمان دے ڈٹھا سوں، وت تسیاں یتیماں در ویکھ کے آہدی، آ ول جلائیں، شالا غریب ہی کوئی نہ ہووے۔ جی۔ بسم اللہ، جیہڑا سینہ پیارا کیتے جی بسم اللہ۔ آ ول جلاں شالا غریب ہی کوئی نہ ہووے۔ اج سانوں چاچی اماں ہی نہیں سنجنیندی۔ عباس مولا نوں بھائی جان، ادوں معصوم قافلے نے ڈٹھا ہے، معصومہ دا دامن ہلایا نے، معصومہ، تیں فرمایا ہی جس لے تیرا چاچا غازی آیا پانی لے دیساں، او ویکھ تیرا چاچا آ گیا ہے۔ آ کے معصومہ سین آہدی ہے، چاچا مینوں وی پتہ ہے تساں میری پھپھیاں دا مان ہو، لیکن جس لے اصغر دی حالت ویہنی آں میرے کول برداشت نہیں ہوندا۔ چاچا پانی لایا۔ سنے غازی ابوالفضل العباس دی گل، رو کے پئے آہدن، معصومہ، میں کوئی تیرے غریب بابے کول ہک واری گیاں؟ ہائے کریا بھائی، میں کوئی تیرے غریب بابے کول ہک واری گیاں؟ ہک واری نہیں، میں کئی واری گیاں۔ ہک واری تیرا غریب بابا میدھر ویندا ہے، ترے واری عالیہ دے خیمے در ویندا ہے۔ مینوں اجازت منگنی یاد ہی نہیں رہندی۔ سبحان اللہ۔ چاچا آؤ، اجازت تہانوں میں لے دیواں۔ چاچا مشک ہی تہانوں میں پوینی آں، لیکن چاچا ہک میری وڈی مجبوری ہے، میری عمر ہے 4 سال، تہاڈا ہے قد بلند۔ چاچا تے بابا جی گل سنیا ہے، بابا ہاں میں تہاڈی دھرتی تے بہوں دکھی گل کرنا چاہنا۔ عباس مولا دی وفا دی اس توں وڈی گل میری ذاکری چ کوئی نہیں۔ پتہ نہیں کون ہے ہائے کریسی، کون ماتم کریسی۔ غازی مولا رو کے پئے آہدن، معصومہ، توں مشک دی ڈوری بلند کر، جھکن دے ول ماں جھولی ہی سکھا چھوڑے۔ ہائے میرا اللہ، بسم اللہ۔ جھکن دے ول ماں، جی بسم اللہ، میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں۔ جی بسم اللہ، جھکن دے ول ماں جھولی ہی سکھا چھوڑیاں۔ حسین دی 4 سالاں دی دھی، زوار صاحب، ڈوری بلند کریندی گئی ہے، وفا دا قرآن جھکدا، جھکدا، جھکدا۔ غازی مولا دے پاک ہتھ اتھے آئے جتھے معصومہ دے قدم آن۔ جلدی دے نال چاچے دے ہتھاں دا بوسہ لے کے پئی آہدی ہے، توں پیو ہو کے رکھیا دھی دے قدماں تے ہتھ۔ زمانے دی بتول حسین دی تسی دھی ہو کے وعدہ پئی کرینی آں، ایہو ہتھ محشر تائیں علم تے بلند نہ رہوے، میں حسین دی دھی کیوں ہاں؟ جی بسم اللہ، جی بسم اللہ، سیدہ راضی ہووے۔ جی بسم اللہ، اللہ کوکاں قبول کری میرا ویر۔ ماں پن لوے، اج باب الحوائج دی شہادت ہے۔ علی دیاں دھیاں دا وڈا نقصان ہے۔ کائنات دی کائی وڈی توں وڈی دعا ہے، توں دل وچ رکھ کے بہہ، انشاءاللہ تیری اج ضرور پوری ہوسی۔ بابا جی، ایہہ قافلہ ٹریا ہے، بہت ہی دکھی جیہا جملہ ہے۔ جیہڑا اکبر دی برچھی کڈھ کے ناہی رنا، اس غازی نوں آندیاں ویکھ کے رووݨا شروع کیتا ہے۔ پرانا جیہا دوہڑا ہے بابا جی، جلدی نال حسین بادشاہ نے اپنی 4 سالاں دی دھی چائی ہے، رو کے پئے آہدن، معصومہ، میرا ویر ای 32 سالاں دا، تیرا ویر فقط 6 ماہ دا۔ تے مینوں اکبر قاسم بھل ویندن جداں ویہنا ساتھ بھرا دا۔ رو رو کے پئے آہدن، رل پھپھیاں ویسنی جنگلاں وچ، تے رنگ بدل ویسی صحرا دا۔ پئی آپ ٹرینی اے، سوچ کے ٹوریں، پندھ اوکھا ای شام دے۔ سبحان اللہ، اللہ ہے قبول فرماوے۔ ہن بابا جی، امام حسین علیہ السلام نے فرمایا، غازی، تینوں میں نہیں ٹورنا۔ ہووے سردار چاچا جی دے نوکر نوں آکھے کہ تینوں میں نہیں ٹورنا۔ اس نوکر تے بڑا اوکھا وقت ہے۔ رو کے پئے آہدن تے مولا مینوں کئیں ٹورنا ہے؟ آہدن تینوں اسے ٹورنا ہے جیہڑی تیری آس تے ٹر کے آئی ہے۔ ہائے میرا اللہ، پتہ نہیں امیر آہی او بندہ جئیں ہن ہائے نہیں کیتی۔ آہدن تینوں اسے ٹورنا ہے جیہڑی تینوں ٹرنا سکھیندی رہی ہے۔ ہن بابا جی بے وس ہو کے، بابا حامد، بے وس ہو کے عباس مولا بہہ گئے۔ جملہ اپنیاں ماواں بھیناں دے حصے دا۔ انجے بے وس ہو کے بیٹھن جو جناب عباس دا حرم ہے، آ کے ہتھ جوڑ کے آہدی، آؤ تہانوں اجازت علی دی دھی توں میں لے دیواں۔ آہدن تساں اجازت کیویں لیسو؟ آہدن جداں میری ڈولی آئی آہی نا تہاڈے گھر، تیریاں ساریاں پاک معظمہ بھینیں مینوں ملن آئیاں۔ آخر تے تہاڈی عالیہ بھین مینوں ملن آئی آہی، مینوں آہدی آہی، توں ہیں میرے پیارے بھرا دا حرم، منگ تینوں کیہڑی شے دیواں؟ میں آکھیا، نہ سین، میں کجھ نہ منگدی، وت کدائیں ضرورت پئی تاں لے لیساں۔ غازی آ، منہ وکھاوی اچ تینوں موت دی اجازت لے دیواں۔ سبحان اللہ، اللہ ہے قبول کری بھئی، سوہنا پرسہ دیندا پیا ہے۔ ضروری نہیں تیرا مچھر دا پر جتنا آنسو آ جاوے، حسین دی اماں اس تے راضی ہو ویندن۔ ضروری نہیں توں اٹھی کے ماتم کریں، مدینے والے سید لجپال ہی وکھرے ہن۔ ماں حسین دی تینوں صحیح معنے چ عزادار امام حسین بناوے۔ او ماتمیو عزادارو، ایہہ قافلہ ٹریا اے۔ حبش دی ملکہ جنوں حسین اماں سڈیندے ہن، سجاد دادی سڈیندے ہن، رو کے آہدی، اکبر دی ماں، اکبر دے وین چھوڑ، پردیاں دا نگران موت دی اجازت لون پیا آندا اے۔ اوکھا ویلا علی دی دھی تے، پردیاں دا نگران موت دی اجازت لون پیا آندا اے۔ بی بی رو کے آہدن، اماں ہن میدھر نہ آ، ہر خیام دے در تے لگی ونج، ونج کے آکھ جئیں علی دی دھی نوں اجڑدا ویکھنا اے، جلدی آؤ۔ او ماتمی عزادارو، 119 مریم نے آ کے علی دی دھی دا بھائی جان ہالا پایا اے۔ بی بی فوراً ویکھ کے آہدن، عباس، ہک واری بابے دی ولایت دا واسطہ ای رک ونج۔ جیویں غازی مولا رکے نا، آہدن، عباس، ہک واری کنڈ کر۔ چاچا جی، جداں کنڈ کیتی اے، آہدن، ہن میدھر ویکھ، جیڈا بہادر آئی علی دا علی پتر مٹی تے جھن پیا اے۔ رو کے آہدا اے، سین، میرے ہوندیاں سر دے وال کیوں کھولے نے؟ بی بی آہدن، انہاں ہتھاں تے یا اللہ دا قرآن چایا اے یا اکبر تے تینوں چایا اے۔ غازی، تیں ٹر ونجنا اے، اساں رل ونجنا اے۔ ہر کہیں آکھنا اے، پتھر مارو، اے عباس دیاں بھیناں ہن۔ اے ہن رنے ہو یار۔ جی بسم اللہ، جی بسم اللہ، سیدہ پرسہ قبول۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ تساں ٹر ونجنا اے، اساں رل ونجنا اے۔ بابا حامد، مولا کوکاں قبول فرماوی۔ میری سین فرمایا، غازی، ہن میں سمجھ گئی ہاں، میرے پردیاں دا نگران نہیں بچدا۔ ہک منت لا، میں بابے علی نوں رج کے ڈٹھا نائی۔ ہک واری گھوڑے دی سواری، شبیہ سی۔ ہک واری گھوڑے دی سواری کر کے خیام دا چکر لا، میں ویکھاں تاں سہی زمانے دا علی سوہنا کیڈا لگدا اے۔ بابا جی، انجے خیام دا چکر ودے لیندے ہن جو حسین دی 4 سالاں دی دھی اے، جے ہتھ جوڑ کے آہدی اے، چاچا جلدی کر، خیام چھوڑ تے میدان ونج، جلدی کر خیام، سمجھیں بھئی جملہ سمجھیں، خیام چھوڑ تے میدان ونج۔ غازی مولا رو کے آہدن، معصومہ اتنی جلدی کیوں اے؟ آہدن، میں ڈٹھا اے تساں بھیناں دا سلام ودے کریندے آئے، میرے بابے دی کمر جھکی ہوئی آئی، میرے بابے دی پگ ڈھلی ہوئی آئی۔ رو رو کے آہدا، ہائے او میریاں بھیناں دا برقع، جیہڑا عباس نوں نہیں روندا۔ جی بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر ہاں، 10 دی رات پئی دھمدی اے۔ جی بسم اللہ، سیدہ پرسہ قبول فرماوے۔ رو رو کے آہدا اے۔ جی بسم اللہ بابا جی، رو رو کے کھلے آہدن، ہائے او میریاں بھیناں دا برقع۔ علی دیاں دھیاں رو کے آہدیاں، بھینیں دا مان سلامت رہے، ہک منت ہمشیر تے لائی ونج۔ تے کل ملنے ن زیور قیدیاں والے، کیویں پاونے ہن سمجھائی ونج۔ اگلی گل تے پتھر ہی رکھ رووے۔ او ماتمی عزادارو، علی دی دھی رو کے آہدی اے، میں تاں تیرے سہارے ٹرنا سکھدی رہی ہاں، کیویں ٹرنا اے سوڑیاں گلیاں وچ۔ مینوں ٹر کے ویر دکھلائی ونج، کیویں بولنا اے نال شرابی دے۔ سبحان، جی بسم اللہ، جی بسم اللہ۔ بابا جی، ہن عباس مولا نوں ملی اجازت، تلوار، گرز، ہر شے، جنگی اوزار سارے لا کے، بابا جی دعا کریسو، جنگی اوزار لا تے غازی مولا ٹرن تے ہن سچیندے کھلن، ہن پچھساں علی دیاں دھیاں دا پانی کیویں بند کیتا نے۔ ہن پچھساں میرا اکبر کیویں۔ امام او ہوندا اے جیہڑا دل دی گل ہی جانے۔ مظلوم کربلا نے جیویں ڈٹھا اے نا، رو کے پئے آہدن، اگر انجے لگا گیا تاں 9 لکھ توں نہیں لاہندا۔ ہائے کریں بھائی جی، بسم اللہ، اگر انجے لگا گیا تاں 9 لکھ توں نہیں لاہندا۔ عباس کدے تیار اے، مولا ویکھ تاں سہی، بچے پیاسے نے، میں پانی لون جا رہی ہاں۔ عباس، اے سوچ کے لڑیں، توں جتنا لڑنا اے بدلے علی دیاں دھیاں دیونے نا۔ او ماتمی عزادارو، جلدی نال تلوار رکھی سوں، گرز رکھ کے آہدا اے، اگر انہاں ہتھاں دے بدلے علی دیاں دھیاں دیونے، انشاءاللہ اے ہتھ نال ہی نہ ہوون۔ سبحان اللہ۔ جی بسم اللہ، نوکر ہاں میرا ویر، نوکر ہاں۔ جیندے جی بسم اللہ، اگر انہاں ہتھاں دے بدلے علی دیاں دھیاں دیونے، انشاءاللہ اے ہتھ نال ہی نہ ہوون۔ نیڑے لایو، ماں حسین دی ہائے قبول فرماوے۔ بابا جی آئن، آہدے پئین سواری، گھوڑے نال گل پئے کریندن، یاد رکھیں حسین بادشاہ، اجازت دتی کوئی نہیں، لڑنا میں کوئی نہیں، میری مجبوری اے، کجھ کوشش توں کر، گل میرے، توجہ میرے تے رہوے، کجھ کوشش توں کر، کجھ ہمت میں کرینا، اس دے بعد جی کے کے کرنا اے، ساڈا اکبر لہہ گیا اے۔ پانی خیمے پہنچ پوے، سواری سڈیساں تے مڑ آسی۔ ماتمی عزادارو، پانی بھریا نے۔ بابا جی، تھوڑا جیہا ہن میں ادھر ویکھسو۔ علم پاک اسے ہتھ وچ اے، سجے موڈھے دے وچ مشک اے، کھبے ہتھ دے وچ واگاں ہن۔ عباس مولا گھوڑا بھجائی آندے نیں۔ بابا جی، ہک کمینے وار کیتا ہے، غازی مولا دا سجا بازو قلم ہویا ہے، علم جھکیا ہے، علی دی دھی دی پیشانی قنات وچ ونج لگی ہے۔ ہر بچے دا بھائی جان وین آیا ہے۔ جلدی نال غازی مولا نے کھبے ہتھ وچ علم بلند کیتا ہے۔ علم دا بلند کرنا ای، علی دی دھی رو کے آہدی ہے، ماتم نہ کرو، جھکیا ہے، جھڑیا نہیں۔ اللہ مان جی، بسم اللہ، تیاری کر رہا، میں وین دے بالکل نزدیک آ گیا۔ بابا جی، 17 قدماں تے حکم بن طفیل، بے شمار دی لعنت ہووے، اس وار کیتا ہے، غازی مولا دا کھبا بازو قلم ہویا ہے۔ علم دا جھڑنا ای، 119 مریم دے سر توں چادر جھڑی ہے۔ سین فضہ چادر چا کے آہدی، علی دی دھی چادر پا۔ بی بی آہدی ہے، نہ پوا، ہن لہہ گئی ہے۔ اللہ مان، کوکاں بلند کے، جی بسم اللہ، جی بسم اللہ۔ نہ پوا، لایو مولا دی سواری بابا۔ نہ پوا، ہن ہر بندہ زیارت کریسی تے پاسی۔ نہ پوا، ہن لہہ گئی ہے۔ بابا جی، حالت کیہڑی ہے؟ علی دی دھی رو کے آہدی، میں کوئی نہیں ضامن، او تہاڈے برقعیاں دی، ہن لہہ گیا غازی۔ ہاں ویر، سیدزادہ شبیہ گل کے آیا، تائیں تاں پیا نا ہتھ قلم تھی گئے۔ اج دا غازی دے ترٹ مار گیا، شرفاء دا سر رکھ رہوار دی گردن تے، آہدا غازی ول ول آہدا، غازی رو کے آہدا، مینوں او پاسے او گھن ونج جیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا، مینوں اوکھا لہندا۔ سیدزادہ، تساں غازی ابوالفضل العباس دی سواری لے کے آئے ہو۔ ایہہ گل تاں بابا جی غازی نے کیتی ہے۔ حسین بادشاہ کوئی جواب دتا یا کوئی نہ؟ حسین رو کے آہدن، میتھوں دور نہ لے، او نہیں میں ٹر سکدا، او جھک کمر غریب دی گئی اے، میں جیندا نہیں، او میرا چن غازی، او میری لاش سڑیندی اے۔ حسین دی 4 سالاں دی دھی بابے دے کول آئی ہے، رو رو کے پئی آہدی ہے، سانوں معاف چا کر، او منگ بیٹھے پانی، ایسا ماتم حسین۔ اچھا بابا، اچھا بابا، جے ماتمیاں دا سر تے ہتھ آوے، وین محرم سناونا چاہنا، حسین دی 4 سالاں دی دھی ہے، رو کے آہدی ہے، بابا، ہک واری مینوں چاچا وکھا۔ جداں دھی نے ڈٹھا تاں حالت کیہڑی آہی؟ عباس تقسیم ہو گیا آہی۔ رو رو کے بی بی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا، او ساڈا کوئی نہیں تیرے سوا چاچا۔